السلام علیکم۔ اج چاچا جی کیہڑی گل سنا رہے او؟ گل میں اج سنا رہیا بھئی کیسا حوصلہ اوہناں بندیاں چ، کیسا جگرا۔ ایویں اوس ویلے نہیں ہن ٹپ کھلوندے۔ گل نوں سمجھدے ہن تے فائدہ وی پا جاندے۔ اک بندے نے اپنیاں بچیاں دی شادی کیتی تے اوہدے کول گنجائش تے اوہنے اپنے بڑے چاء نال اپنیاں دوواں بچیاں نوں کینٹھے پائے اکو جیہے۔ کینٹھا کی ہوندا؟ اوہ اوہناں وقتاں چ کینٹھا ای ہوندا سی، آہ نتھاں نُتھاں ہن ای نکلیاں نیں۔ اوہ سونے دا ہوندا سی کینٹھا، گل وچ پاندیاں ہن بچی۔ ہاں، اوہ اوہنوں کینٹھا آہندے ہن، ہن نہیں آیا اوہ۔ اوہ کینٹھا ہوندا سی تے بڑی وچار لوک آہندے، فلانے نے اپنی بچی نوں، نونہہ دھی نوں کینٹھا پایا۔ تے کینٹھا تے بڑی قیمت والا ہوندا سی۔ اوہنے اپنیاں بچیاں نوں دوواں نوں کینٹھا پایا اکو جیہا۔ سال لنگھیا، دو لنگھیا، فیر اوہ آپے جیہڑے سانڈھو سانڈھو ہن، یار تیرے کم ای نہیں مکدے، توں ساڈے کول وی کدے آیا کر۔ اوہ کہن لگا، یار کوئی ٹائم لگا تے آواں گا۔ ماڑے دن سن، جیہڑیاں کوئی دو جلیاں ہن، اگوں گنجائش ای نہیں وی بنا لئیے، ہن تے پیٹیاں دا ساہ ای نہیں نا نکلدا۔ اودوں اوہی بس اک دو جلی، اوہی اتے لے لینی، کوئی آیا گیا تے نہیں، بس اینا کو گزارا سی۔ اوہ اک دن سانڈھو اپنے سانڈھو کول ٹر گیا تے اوہنوں بڑا چاء چڑھیا، اچھے کھانے کھلائے، بڑا خوش ہویا۔ اوہناں نے فیر اپنے خوشی نال اوہ رضائی نال پیٹی چوں کڈھ کے وی نویں دتی۔ اک بقایا رہ گئی، دو ای سن۔ اوہ سویرے فیر روٹی شوٹی پکائی، کھا پی کے ٹر گیا۔ قدرت مالک دی نا، اوہ دوویں جی نا اتلی رضائی نوں پئے پھولن۔ تے بی بی آہندی اے، اسے رضائی تے کینٹھا دھریا سی، تے اوہ تے بھائی لے گیا۔ اوہ آکھے، کرماں والیے، میں ہل ہُل وی جوہنا، اودوں ٹریکٹراں دیاں واہیاں کونی سن۔ اوہ آکھے، ہلاں نوں چھڈ، ساڈا ایڈا قیمتی کینٹھا اے۔ اینی تسلی ہو جے جو اوہناں کھڑیا تے بھاویں مہینے نوں دین۔ جوہن تے سہی پریشان۔ اوہ وی آکھن لگا، گل صحیح اے، میں لگا جانا۔ اجے اوہ رات رہ کے آیا تے اگوں دوجی راتی اوہ ٹر گیا سانڈھو۔ تے کہن لگا، بھائی خیر تے ہے؟ آہندا، خیر ای اے۔ تے میں اس واسطے آیا، جیہڑی رضائی تے دتی اے نا راتی تہانوں، اوہدے وچ کینٹھا سی ساڈا۔ تے اسیں پھولدے رہے آں تے نہیں لبھا، تے ہاں، دوواں جیاں صلاح کیتی اے وی متے بھائی ہوری نہ لے گئے ہون۔ اوہ عقلمند بندہ سی اوہدے نال۔ اوہنے کہیا، ہے میں سچا ہاں، پر میں آکھیا میں نہیں آہندا تے سارا پنڈ آکھے دا، نالے سالی کول رات رہ تے نالے کینٹھا لے، توں مندا نہیں۔ اوہنے دوجی گل نہیں کیتی۔ کہن لگا، بھائی میں کینٹھا لین ای گیا ہاں تے گھر دی گل سی، کیہڑا کوئی بگانی؟ تے میں آکھیا مینوں رضائی چ لبھ گیا تے ایہناں نوں کی پچھنا اے؟ کوئی بگانی گل اے؟ حالانکہ اوہنے لیاندا نہیں سی۔ لیاندا اوہنے نہیں سی، پر اوہ ایہدی عقل اوہدے نالوں زیادہ سی۔ ایہہ تے ہن سدھا ساواں آ گیا، بھائی کینٹھا سی تے میں آکھاں میں نہیں آہندا، ہے میں سچا، پر آپے اللہ دی ذات میرا نیاں کرے دا۔ کوئی نہیں گل، جے ابر دا وی پے گیا، کدے نہ کدے دا مینوں صلہ ملے دا۔ اوہ آکھن لگا، کوئی ٹینشن نہ لے، کینٹھا میرے کول، میں لے آندا اے۔ تے توں اپنا آکھاں گا، بھائی سانوں وی ایہی تسلی ہو گئی۔ اوہنے کہیا، جمعے والے دن تینوں مل جے، اج وی جمعہ۔ اوہنے کہیا، بھائی چھڈ توں جمعے نوں، اگلے جمعے پہنچا چھڈیں۔ اوہنے کہیا، کوئی گل نہیں، بے فکر ہو کے جا کے اپنا کم کر۔ آہندا، ٹھیک۔ بڑی خوشی چ آیا، اوہنوں پریشانی بن گئی اگوں۔ اوہنے آ کے اپنی بیوی نوں دسیا، اوہنے آکھیا، لے توں آہندا میں ہل جوہنا، ہل ہن جوہ لے، سانوں تسلی اے، اوہ بھائی لے گیا کینٹھا۔ کوئی گل نہیں۔ آہندا، جمعے والے دن دے جانا۔ لو جی، اوہنے جا کے ہل پہلاں جوہ لیا۔ اوہنے اوسے دن ای روٹی کھانی چھڈ دتی، کینٹھا پے گیا۔ سالی نوں آ گیا سانڈھو، اوہنے جا کے سنیارے نوں آکھیا بھئی کینٹھا جمعے والے دن مینوں چاہیدا۔ اوہنے کہیا، جی مل جے دا۔ صبر رکھیا اوہنے۔ جمعے والے دن اوہنے کینٹھا سنیارے نے شامی گھر دے چھڈیا۔ آہندا، ٹھیک اے جی۔ سویرے کینٹھا لے کے تے اپنے سانڈھو کول آ گیا۔ آکھے لو جی، شامو شامی آکھن لگا، آہ لو جی اپنا کینٹھا اے۔ کوئی نہیں گل بھائی، توں اجے رکھ لینا۔ نہیں، میرا کم چل گیا۔ دیر ابر رہ رہیا سی، کھڑیا کوئی نہیں سی۔ اوہناں دے گھر اک ہور پروہنا آ گیا تے دوویں جلیاں ہن۔ اوہناں نوں اودوں اوہ دوویں پیٹی چوں کڈھنیاں پے گئیاں۔ اوہ جدوں اتلی وی کڈھی تے تھلے والی وی کڈھی تے جیہڑا اپنا کینٹھا سی نا، اوہ پیٹی چ ای پیا کھڑکے تے اوہدے کول وی شام دا لے لیا، بھنویجے کول۔ تے دوویں جی متھے تے ہتھ مارے تے آکھن لگے، بھائی ساڈے نوں تے ایویں ابر دا ہاں کینٹھا پا چھڈیا، ساڈا کینٹھا تے پیٹی چ ای پیا۔ تے دوویں جی صلاح کرن، ایہہ اج دی رات ای رہ کے جائے دا، ایہہ نہیں آؤن لگا، کی کریے تے کی نہ۔ دوواں جیاں صلاح کیتی، کوئی واہ پیش نہیں۔ تے نالے دوویں جی ایہدے کول منگیے معافی، تے ایہنوں اپنی بچی دا رشتہ دے چھڈیے، ساڈا ایہہ گنڈھ گنڈیلا ہویا رہوے۔ لو جی، سویرے اٹھے تے دوواں جیاں معافی منگی تے آکھیا، بھائی ساڈا کینٹھا پیٹی چ ای رہیا، سانوں بھل ہو گئی، پر تیری بہادری اے، توں لے کے آ گیا تے سانوں معاف کر تے تینوں بچی دا رشتہ دے چھڈیا۔ کوئی لوکاں دے اصول ہوندے ہن اودوں، اوہ بندے دا جواب بند ہو گیا، یار ایہناں نوں بچی دا رشتہ وی دے رہے نیں تے میرا وی اللہ نے نیاں کر چھڈیا، مینوں کوئی فرق نہیں پیا۔ مینوں کینٹھا اپنا مل وی گیا، بچی دا رشتہ وی دے چھڈیا۔ اوہناں نے سر رہی تے اوہناں دی گنڈھ گنڈیلا گنڈھیا رہیا۔ اج والا زمانہ نہیں سی ایویں جیہڑی کوئی گل تے توڑ کے چوم، نہ اگلے دی سننی، نہ پچھلے دی سننی، گل ختم ہوئی۔ کڈا حوصلہ سی۔ تے اجر وی اللہ دی ذات اوہنوں دیندا، کوئی ٹائم لگدا کچھ۔